السلام علیکم سجنو، بیلیو تے مترو، کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے او، ودھیا ہون گے او۔ بھین بھرا سارے ودھیا ہی رہنے چاہیدے نیں تے تندرست ہی رہنے چاہیدے نیں، کیونکہ تندرستی جیہڑی ہیگی ہزار نعمت اے۔ تے اسی اج چھوٹی جیہی گل کراں گے۔ اک یوٹیوبر ہیگی آ پاک ولیج فوڈ دے ناں توں، تے اوہناں دی جیہڑی والدہ سیگی اوہ فوت ہو گئی سیگی۔ تے اوہ بھین بھرا نیں، اوہ وی یوٹیوبر نیں تے ماشاءاللہ بڑا فیمس نام اے۔ ولیج فوڈ دے ناں تے اوہناں the channel ہیگا وا۔ تے اوہناں جناب اگلے دن کیتا اے اپنے والد دا رشتہ۔ تے والد اوہناں دی عمر کجھ زیادہ اے تے اگے جیہڑی اوہناں نے اپنی والدہ بنانی اے، اوہناں دی کجھ ایج گھٹ اے۔ ہن اوتھے اوہ یوٹیوبر دے اتے کجھ بہت زیادہ طنز کیتا جا رہیا اے، اوہنوں رنگ برنگیاں گلاں سنائیاں جا رہیاں نیں۔ جے اوہناں نے اپنے بھرا دا رشتہ کیتا اے تے اوہ اودھروں کہندے نیں، اوہ جیہڑی یوٹیوب فیملی، اوہ کہندے جی کڑی بڑی چتر ہوئے گی تے ایہہ ہو جائے گا، اوہ ہو جائے گا۔ پہلی تاں گل ایہہ اے کہ جدوں وی رشتے داری یا رشتے داری دے معاملات ہون تے کسے نوں ایویں کسے دی گل دے وچ جیہڑا ہیگا اوہ پنگا نہیں لینا چاہیدا۔ جتھے رشتہ ہو جاندا اے کسے بھرا دا، کسے بھین دا، تے بہت چنگی گل اے۔ تے دوسری گل ایہہ ہیگی کہ اینے سال ہو گئے اوہناں وچاریاں دی والدہ فوت ہوئی نوں، اودوں دا کسے نے نہیں پچھیا جا کے کہ بئی تسی کیویں دن گزاردے پئے او بغیر ماں دے۔ تے اج اگر اوہناں نے اپنے والد دا رشتہ کر دتا جے، چلو عمر کجھ چھوٹی وڈی اے، یا اوہ بھین ساڈی جیہڑی اوہ لڑکی دی جا کے ماں بنے گی، تے اوہ اگر عمر چ کجھ چھوٹی وی اے یا اوہ زیادہ وی اے، تے گل کرن دا مقصد ایہہ ہیگا کہ یار ہو سکدا اے کہ جس بھین دا رشتہ ہوندا پیا اے، اوہدے کوئی حالات اینے ہی ماڑے ہون، اوہناں نوں کتے ہور رشتہ نہ لبھیا ہووے۔ جدوں اوہ خوش اے، اوہدی والدہ خوش اے، تے فیر دوسرے نوں تاں گل کرنی نہیں چاہیدی۔ تے نکاح اک جیہڑا بہترین چیز ہیگی اے، تے اوہ کیہڑا اوہناں نے زور زبردستی کیتا اے۔ دوناں پاسے خیر سگالی دا پیغام اے، تے اگر رشتہ ہو گیا تے بہت اچھی گل اے۔ لیکن جیہڑی افراتفری، جیہڑا اوہناں دے بارے چ گلاں کیتیاں جا رہیاں نیں، تے یار ایہہ نہیں ہونیاں چاہیدیاں۔ کسے وی اگر دھی بھین دا رشتہ کتے ہوندا پیا اے تے اوہنوں ہمیشہ دعاواں دیو۔ تے دوسری گل میں فیر ایہی کراں گا کہ ماں جدوں ٹر جاندی اے نا، تے صرف اوہی جان سکدے نیں جنہاں دیاں ماواں ٹر جاندیاں نیں، دوسرے تے صرف گلاں ہی کردے نیں۔ تے اوہ نشا ساڈی وی بھین اے، پاک ولیج فوڈ آلی، ماشاءاللہ بہت اچھے ولاگ بناندی اے۔ تے اگر اوہناں نے اپنے بھائی دا رشتہ کیتا تے تاں تنقید، اگر اوہ اپنے والد دا رشتہ کر دتا تے تاں تنقید، تے ایہہ گلاں چنگیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جدوں وی دیو، کسے نوں وی پیغام یا میسج دیو، تے ہمیشہ خیر سگالی دا ہونا چاہیدا اے، اچھا میسج ہونا چاہیدا اے، تاکہ دیکھن آلا، سنن آلا یا جتھے جتھے وی ساڈی آواز جاندی اے، اوہناں تک جدوں وی ساڈا میسج پہنچے تے اچھے طریقے نال پہنچے۔ تے لہٰذا دوسرے دے اتے تنقید کرن توں پہلے جیہڑا اے اپنے آپ نوں ویکھو، اپنے گریبان نوں جھانکو کہ بہت ساریاں ساڈیاں بھیناں جیہڑیاں گھراں چ بیٹھیاں نیں، اوہناں دے رشتے نہیں ہوندے پئے۔ جناب، والدیناں کولوں تاں جا کے پچھو نا کہ اوہ کنے کو پریشان نیں وچارے۔ تے تسی اگر اوہ اک بھین دا رشتہ ہو ہی گیا اے تے لہٰذا اوہنوں معافی دیو۔ اوہ اگر اپنی زندگی چ خوش اے، اوہدا اپنا وی یوٹیوب چینل ہیگا، اوہ اپنے رشتے توں، اپنیاں تمام چیزاں توں جیہڑی بڑی خوش ہیگی اے تے اوہدی والدہ وی بڑی خوش اے۔ اس بھین دا وی لگدا اے کہ جیہڑا والد کوئی نہیں تے اوہدی ماں نے رشتہ کیتا اے۔ تے میسج ہمیشہ خیر سگالی دا ہی دینا چاہیدا اے۔ تے اک چھوٹا سا پیغام سی، اگر تہانوں ایہہ پیغام، ایہہ میرا دتا ہویا میسج پسند آیا ہووے تے تسی لازمی کمنٹ باکس اپنی اظہار کرنا تے دسنا۔ تے پنجابی ببلی ولاگ نوں لائک سبسکرائب کردے ہوئے نہ بھلنا۔